اپنا بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام آدے پیار نال محبت نال عقیدت نال درود پڑھنا ہے کیونکہ میرے نبی پاک دا نام بڑا سونا ہے میرے نبی پاک دا مقام بڑا سونا ہے میرے نبی پاک دی عظمتاں بڑیاں سونیاں نے کائنات دے لوگوں ذرا دھیان کرے اندے نال ایک بندہ ہے انہیں گناہ کر لیا جناب والا ساری زندگی گناہوں دے اندر گزر گئی ہے اللہ اکبر اللہ شرابیوں دے اندر دن گزر گئے کبابیوں دے اندر دن گزر گئے زانیوں دے اندر دن گزر گئے اللہ اکبر اللہ تعالیٰ فرماتے ہیں بندیا اگر تو ساری زندگی گناہ کرنا اگر تیرے دل کے اندر خیال